Vlog 05. ایہدے وچ نہ وڑ جائیے۔ ہاں، چل، چل۔ اوئے، ایہہ جوار چ وڑی جاندے نیں۔ ایہہ کڑی تے منڈا ہیگے کون نیں؟ کر لینا میں پتہ ایہناں دا۔ آ جا، آ جا، آ جا۔ ایہہ ویہندا تاں نہیں پیا؟ نہیں، کوئی نہیں۔ اوئے، ایہہ کی؟ بے غیرت سمجھدے نیں سانوں؟ اوہ ساڈے علاقے وچ ای آن کے تے ویکھو کی کی حرکتاں کردے پئے نیں۔ اوئے، لے، دسنا میں اوہناں، واج مارنا میں۔ او پیسی، او عثمان، او سلیمان، اورے آیو ذرا۔ ہاں، اوئے، جوار چوں باہر نکل گئے نیں۔ اوئے، ایہہ فیر وڑ گئے نیں وچ۔ کلا بندہ واں میں، کی کراں ہن، کیہنوں کہواں؟ اے نوشی، اے مکھو۔ ہاں جی۔ او ساجد، اورے آؤ ذرا۔ جلدی آؤ، جلدی۔ او فٹافٹ آؤ۔ کی ہویا؟ اوئے ایتھے نا، ہاں، پنڈ دے وچ نا ساڈے چ، ہاں، جوار دے وچ نا، وے نا، کڑی ہیگی جے سوہنی جیہی اک، ہاں، منڈا وی نال۔ ہاں۔ کڑی وی اے تے منڈا وی اے، کدی اوہ چھپدے پھردے نیں، کدی اوتھے چھپدے نیں، ہاں، کدی اوتھے چھپدے نیں۔ ہن نوں میرا خیال اے کہ ایدھر نوں آئے نیں کتے، ویکھیں اوہناں نوں کتھے نیں۔ اوہ کندھ توں چھپدے پھردے۔ ویکھیے تے سہی اوہ ہیگے کتھے نیں۔ نہیں، نہیں بھئی، اسیں تے نہیں ویکھنا اوہناں کول، بھاویں اسلحہ اسلحہ ہووے، اسیں کی کراں گے فیر؟ اوہ بھاویں گولی مار دین سانوں۔ ایڈے ایڈے وڈے جنگل نیں۔ او نہیں، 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 کچھ نہیں ہوندا۔ لبھنے آں اوہناں نوں۔ کچھ کیوں نہیں ہوندا؟ اسیں تے نہیں لبھنا، وے جنگل ہیگے نیں، اسیں گواچنا۔ میری اونتری جاڑ جی، جنگل ایڈا وڈا۔ مار تا تے فیر؟ او میرے ہوندیاں ہوئے کچھ نہیں ہوندا۔ ہاں۔ او لبھیے تے سہی اوہناں نوں، بدنامی ہیگی اے جی پنڈ دی۔ بدنامی تے ہیگی آ تے خچاں ماردے پھردے نیں، ہیگے کون نیں، ویکھیے تے سہی اوہناں نوں، پھڑیے تے سہی۔ تسیں آؤ ایدھر۔ نہیں، میں ایدھروں ویکھنے آں۔ آجو، آجو، اوئے آجو، آجو۔ ایدھر ویکھو ذرا، ویکھو تے سہی ایدھر۔ او نہیں چاچا ککی، اسیں نہیں وڑنا وچ۔ او کیوں؟ او کی ہویا؟ او بھئی کڑی منڈے دا مسئلہ آ۔ کوئی الزام ساڈے تے آ گیا، اوہناں نوں پھڑ لیا، الزام ساڈے تے آ گیا تے فیر؟ ہاں لو ربا، کچھ وی نہیں ہوندا۔ الزام کاہدا آنا؟ آپاں وی دھیاں بھیناں والے آں، کوئی ایہہ کل نوں اپنی جوار چ ای آن کے وڑے نیں، ایہو جیہا گند پاؤن ڈئے نیں۔ ایہناں نوں سگوں پھڑنا چاہیدا وا۔ چاچا ککی، کل نوں جے اپنی جوار چ وڑ گئے، کہ کوئی بندہ مر گیا تے فیر بعد چ ناں تے ساڈا ای آنا اے نا۔ اوئے اچھا، کچھ نہیں ہوندا، ویکھیے تے سہی ہن اوہ کدھر گئے نیں۔ لے۔ آجو، آجو۔ اوئے ویکھو، ویکھو کتے ایتھے ای ہونے جے۔ او نوشی، مکھو۔ ہاں جی۔ او نظر آئے جے؟ نہیں، ہجے تے نہیں آئے۔ ہاں، ایتھے ای ہیگے سی۔ اچھا، گل انج اے۔ ہاں۔ اوئے آپاں ایہہ ڈاکا تاں بڑا زیادہ ماریا اے۔ ہاں۔ مال منی تاں بڑا زیادہ لٹیا اے۔ آہو۔ اوہ جیہڑا پیسے دے بھرے ہوئے بیگ اے تے زیور دا۔ اوئے اوہ میں لکا چھڈیا اک سیف جگہ تے۔ چنگا کیتا ای۔ اوہ فیر بعد ای جاواں گے تے کڈھ لواں گے نا۔ ہاں۔ ہیں؟ آہو۔ آہو۔ اچھا۔ ایہہ کون آ؟ چپ کر۔ چپ کر۔ بے غیرت سمجھنا سانوں؟ ہیں؟ او کی ہو گیا اے بھائی جان، کی ہو گیا اے؟ کدی اوتھے لکنا پھرنا، کدی اوتھے لکنا پھرنا۔ ایہہ سن دوویں۔ آہو۔ اوئے اسیں کوئی غلط غلط نہیں آں۔ اوئے اسیں کوئی ایہو جیہے کم نہیں کردے۔ کیوں نہیں کردے؟ تسیں ایتھے لکے سی۔ تہانوں اوتھوں وی آؤندیاں ویکھیا تے ایتھوں وی ویکھیا تہانوں۔ اوئے ہن تہانوں ساریاں اسیں کیویں دسیے؟ کوئی مجبوری سی ساڈی لکنا ایتھے۔ کاہدی مجبوری؟ چھیتی چھیتی دس۔ کوئی انسان نوں مجبوری وی ہوندی اے۔ تے تینوں منڈے نال ای مجبوری ہیگی، تینوں نہیں پتا؟ مجبوری ہن تاں ایہناں نوں دسنی اے کہ نہیں؟ دسنی کہ نہیں؟ تینوں نہیں عقل ہیگی کہ جواراں دے وچ لے کے تے منڈے نوں بھجی پھرنی؟ تینوں نہیں پتا پنڈ چ بدنامی ہوندی اے؟ ایہہ کڑی تے منڈا ایہہ کی لین آئے جوار چ؟ ایہہ تے پچھ ایہناں کولوں۔ دس۔ او تہانوں دسیا تے۔ توں جوار چ کی لین آیا؟ او ساڈی گل دا یقین کر، اوئے اسیں غلط بندے نہیں آں۔ توں صحیح وی کدھروں ایں؟ بے غیرت سمجھنا سانوں۔ کدی توں اوتھے لکنا پھرنا، کدی توں اوتھے لکنا پھرنا، کدی توں اوتھے لکنا پھرنا۔ عقل ناں دی چیز ای نہیں ہیگی تہاڈے وچ۔ دس کی مجبوری تینوں؟ اوئے ہولی نال۔ او بول وی، پھڑا۔ ایہناں نوں دس دے سچی جیہڑی گل اے۔ نہیں، توں دس نی، ایہہ تسیں دوویں جی جے؟ نہیں۔ ہاں۔ اسیں نہیں دوویں جی۔ لے ہن۔ ایہہ ہور کی، تسیں آوارہ ای ترے پھردے او؟ یاریاں دوستاں، عشق معشوقیاں کردے پھردے او؟ او گل ایہہ۔ ہاں، ہاں، دس، دس۔ او دسنا بھائی جان، میں دسنا۔ اوئے اسیں میاں بیوی واقعی ای نہیں آں۔ ٹھیک اے نا؟ او ربا۔ اسیں آں دونوں چور، اسیں آں ڈکیت۔ اوئے۔ اسیں ڈکیتیاں مارنے آں۔ اچھا۔ ہاں، اسیں جوار چ اس وجہ توں لکے آں، اوہ جیہڑا زیور سی، اوہ پیسے والا جیہڑا بیگ سی، اوہ اساں لکانا سی۔ لے۔ تے تساں سانوں غلط سمجھ لیا اے۔ او چور، او چور جے تسیں۔ ہاں۔ تہانوں، تسیں گاؤں دے وچ، پنڈ دے وچ آن کے تے ڈکیتیاں ماردے او، چوریاں کردے او۔ تہاڈے تاں پنڈ کوئی نہیں کیتی۔ پنڈاں دے وچ چوریاں ہون ڈئیاں نیں، سانوں پتہ اے۔ تسیں چوریاں کردے او۔ ایہناں نوں باہر کڈھو، ایہنوں باہر لے کے چلو، میں اوہنوں پھڑاں۔ لائیو ہن، آئیو ایہنوں۔ او کتھے لے کے چلا ایں؟ او گل انج اے بھائی جان۔ ہاں، ہاں۔ او مینوں تاں توں لگنا کوئی چنگا سمجھدار جیہا۔ ہاں جی۔ اوئے مال منی تاں ساڈے کول بڑا اے۔ ہاں جی۔ موبائل وی ہن، پیسے وی ہن۔ او گل انج اے، او ایہہ جیہڑا اے نا، آہ بندہ مینوں خطرناک لگدا اے۔ او جیہڑی کھلی اے موٹی جیہی عورت، او ایہہ نہ ہووے مار مار کے سانوں فنا کر دیون یا سانوں تھانے دیون۔ او توں میرے کولوں 5000 روپیہ لے لے تے میری ایہناں کولوں جان چھڑا۔ نہیں، نہیں بھائی، تاں آپاں انج کرنے، جنا مال اے دو ادھ کر لینے آپاں۔ او نہیں لعنتیا، اوئے اسیں اتنے بندے آں، او تیرے نال میں دو ادھ کیویں کراں؟ او 10,000 لے لے، بڑا ای۔ نہیں، نہیں بھائی، فیر تے اسیں تھانے ای دواں گے۔ اچھا، ہن نا دوئی گل نہ کریں، نہیں تاں مینوں غصہ آ گیا تاں میں تینوں وی لٹ لیساں۔ 50,000 روپیہ تے ایہو میں تینوں دینا اے، ٹھیک اے؟ ہور پیسے نہیں ہن۔ ٹھیک اے، چلو ٹھیک ہو گیا۔ 50,000 قبول اے؟ قبول اے۔ اوہناں توں میری جان چھڑائیں گا؟ ہاں جی، چھڑاواں گا۔ آ جا فیر۔ چلو۔ آ جا۔ شرم نہیں آندی؟ توں دن دیہاڑے وڑدی پھرنی جواراں دے وچ، کوئی شرم کر لینی او تھوڑی بہتی۔ سرخیاں لا لا کے۔ عقل ای نہیں ہے تینوں ماسا جنی وی۔ نہیں، توں آئی کتھوں ایں نی؟ آ جا، آ جا۔ ایہہ تاں سارے آندے نیں۔ آ گیا، میں آ گیا۔ ہاں۔ ہاں، ایہہ کی کہندا اے؟ بھائی، ایہہ بچیاں کول نا غلطی ہو جاندی چھوٹی موٹی۔ چھڈو ایہہ رولے نوں، ایتھے ای ختم کرو تسیں۔ اچھا۔ ایہناں نوں جان دیو۔ کیوں؟ لے، چھوٹا موٹا رولا۔ چور اے ایڈا وڈا، ڈکیت۔ ہو جاندی۔ پنڈ لٹ کے کھا گیا۔ نہیں، نہیں، اسیں نہیں ایہنوں چھڈنا ای نہیں۔ ایہنوں تھانے دینا۔ ایہنوں نہیں چھڈنا۔ پولیس والیاں نوں نا جتھے کال کر، توں ایدھر آ جا۔ او باجی۔ ہاں۔ او اس کرما سڑے دے آکھے لگ کے مینوں تھانے نہ پھڑا۔ ہور تینوں کتھے گھر لے جائیے؟ توں پچھ لے، میں بڑا ایماندار بندہ ہاں تے توں پچھ لے۔ ہاں، دس۔ ایماندار بندہ اے۔ ہاں۔ چھڈ دیو ایہنوں۔ مینوں تاں کوئی ایمانداری نظر ای نہیں آندا کسے دے وچوں وی۔ توں کی ایہدے وچ ویکھ لیا؟ بندہ چنگا اے۔ لے، گل وی تے کوئی ہووے، ویکھیا کی توں ایہدے وچ؟ چور اے، دوپہراں نوں لکدا پھردا اے۔ نا۔ بالاں کول ہو جاندی چھوٹی موٹی غلطی، چھڈ دیو ایہنوں۔ او گل کی ہوئی اے؟ او بھائی، اج ساڈے نال ایہہ ہویا، کل تہاڈے نال وی ہو سکدا اے، تہاڈے تے وی آ سکدا وقت۔ نہیں، ایڈا برا وقت ساڈے تے کاہتوں آوے؟ آ سکدا اے۔ ایویں ای؟ آن لگے تے پتہ وی نہیں لگدا۔ نہیں، ساڈے تے نہیں ایڈا برا وقت آندا۔ او دس، کی کہیا ای ایہنوں؟ اوئے میں ایہنوں کی کہیا اے؟ او میں کرنی گل سچی۔ ہاں۔ او چور ڈکیت تاں میں ہاں، میں مننا واں۔ ہاں۔ او لیکن میں تھوڑا جیہا ایماندار وی ہاں۔ او کس طرح؟ او ایہہ جیہڑا تہاڈا بندہ اے نا، آہ بندہ۔ ہاں۔ او اس میرے کول لیا اے 50,000 روپیہ۔ ہیں؟ تے مینوں اس مصیبت وچوں کڈھن ڈیا اے۔ ہیں؟ ہاں، اک تے ایہدی بانہہ چھڈ، ایہنوں پھڑ۔ ایہنوں پھڑ۔ آ جا، اسیں تاں بھجیے۔ آ جا، آ جا، آ جا۔ ایہنوں پھڑ، ایہنوں پھڑ۔ تینوں چھڈنا ای نہیں اسیں ساڈے۔ Thanks for watching.